کرنا بنیا ہے لہذا جیڑا مسجد دے گواہ ڈران دے باوجود مسجد دے اندر ون کے بغیر عذر شریف دے نماز نہیں پڑھدا وہ تا صرف اس مسجد دا نہیں وہ تا بیت اللہ دے احترام دا بھی منکر ہے کیوں جو حضرت ابراہیم علیہ السلام اپنی اولاد نو بیت اللہ دے گواہ ڈران دا مقصد بھی یہ پہ دسے اے اللہ میری سوچ جیڑے ویلے میرا پتر جوان ہو سی تے وڈا ہوئے سی لے یقیم الصلاۃ واتے جت ہوئے یا کاری ہوئے مولوی ہوئے یا مفتی ہوئے پیائی مسجد دے گواہ ہوئے عذر شریفی کوئی نہ ہوئے اذاناں بھی آندیاں رہن جماعتاں بھی آندیاں رہن تے او گھر پہ آ رہے اس نے تا مقصد ہی غلط کر دیتا ہے کہ اللہ دے گھر دے گواہ ڈران دا اللہ دے گھر دے گواہ ڈران دا مطلب نہیں ہوندا جو چڑھائی رکھی وے مسجد نو گواہ ڈران دا مطلب ہوندا ہے لے یقیم الصلاۃ اللہ دے پاک پیغمبر فرما دے ہوندے ہیں یارو میں بھی انسان ہاں مینوں بھی دکھ لگدا ہے کدے غم آندا ہے میں کدے رو بھی لیندا ہونا اللہ دے اگے میں پریشان بھی ہونا مگر اللہ دی قسم ہی نے جڑے ویلے دل مغموم ہوے اس ویلے میں نماز چا پڑھاں میریاں اکھاں ٹھر ویندیاں میری اکھاں یہ مومنہ دا امام رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا الصلاۃ عماد الدین من اقامها اقام الدین ومن هدمها هدم الدین جے نماز قائم کیتی اس دین قائم کیتا جے نماز نو قائم نہیں کیتا اس دین نو دھکا مار دیتا ہے اللہ فرماندا ہے قرآن دے اندر جڑے ویلے جہنمیاں نے جگہ رتڑے رومال والے نو صوفی صاحب ہوری ہونے جنت وڑوے نہیں اللہ فرماندا ہے جڑے ویلے جہنمیاں جہنم دے اندر وجنا ہے اس ویلے انہاں دے کولوں اتوں آونے نے جنتی انہاں جاتی پونی ہے تے جہنم تلے ہونی ہے تے جنت اتاں ہوونی جڑے ویلے انہاں اتلے تلے جاتی مارنی ہے تے انہاں پوچھنا ہے انہاں نو کی چہرے ایو جے نظر آونے جنہاں نو او جان دے آن دنیا دے اندر انہاں نو سڑ مار کے آخر ما سلککم فی سقر او دسو مولوی جی چودھری جی خان جی شاہ جی او فلانے جی ما سلککم فی سقر تساں تا بڑے اچے نکا لے ہوندے آئے اچے ترے لے ہوندے آئے تساں تا میاں تھمک پا کے ٹر دے ہوندے آئے توڑی تک فلک تے نہیں پمدی ہوندی آج دسو میں سلککم فی سقر اج تانوں جہنم دے اندر کیڑی شاید دھک کے لائے آندا ہے اس